جس ویلے وگدی اے۔ جلدی آ میرا پترو، میں نا اپنے پتر نوں ڈھیر ساریاں شئیں لے کے دینیاں نیں۔ جلدی ٹر، ہن انتظار کیہڑی شے دی اے؟ آ حقہ بھکھا دے مینوں، حقہ۔ بھکھا لینا، کوئی نہیں، اگ لگی کھلی۔ اوئے ماں دے تے تیرے سوٹ بوٹ نہیں اتھے پورے آندے۔ توں مینوں ایہہ دسو، پچھ۔ کیہڑے حق نال میرے پتر نال گل کردا پیا اچی آواز وچ؟ میرے بھنیے دا پتر اے۔ تیرا بھنیا ای تیرا پتر اے تے سارا کجھ اے۔ خبردار، میرے پتر نال کسے قسم دی توں گل کیتی تاں۔ اچھا۔ تے نالے مینوں ایہہ دسو، حقے توں بنا تیری نہیں نبھدی؟ تتے دوپہرے نوں تے تینوں حقے دی پے گئی اے، ایڈی گرمی۔ او میری گل سن، دل چھک کے نہ بول۔ ایہہ گھر اے میرے بھنیے دا، تیرا نہیں۔ سمجھ آندی پئی اے کہ؟ او چپ کر۔ توں مینوں ایہہ دسو بھئی اگر تیرے بھنیے نوں میں آکھاں بھئی اس بڈھڑ نوں ایتھوں گیٹ آؤٹ کر، تے او کی نہ کرسی؟ او جناب، میرا بھنیا اے، کوئی تہاڈا رشتہ دار نہیں۔ ہاں، ایہہ میرا اپنا گھر اے۔ کجھ وی نہیں نہ لگدا، نہ میرا پیو اے، نہ میری ماں دا میاں اے، ساڈے تے کجھ وی نہیں لگدا۔ سارا تیاں نال لگدا ای۔ ایہہ نا تیری غلط فہمی اے، سمجھ آئی نا؟ تے ایہہ تیری غلط فہمی نا، میں چاہواں نا تے سکنٹاں وچ دور کر سکدی آں۔ بڑا لاٹو بنایا ہویا، ایں ریتی پھردا رہندا۔ سمجھ آئی؟ کنج کے نہ لٹ گئی اے، کھا گئی اے۔ تیری اطلاع واسطے عرض اے بڈھڑا، بھئی او میری اجازت نال، اک منٹ چپ کر، او میری اجازت نال اتھے تینوں رکھ کے بیٹھا اے۔ میں چاہیا تے توں اتھے ودا ایں۔ جس دی وار میں نہیں نہ چاہنا یا میں تینوں نہیں برداشت کرنا، تے اونوں میں آکھنا اے تے اس تینوں اتھوں بھجا کڈھنا اے۔ سمجھ آئی؟ ایہہ ساڈی برادری چ تے نالے ویسے وی نہ تاں تیریاں لتاں خراب ہن، نہ تیرے ہتھ خراب ہن، نہ توں ایہہ اے بھئی ٹکر کوئی نوں کھاندا، سب کجھ کر لیندا نا۔ ہتھ وی ہینی، پیر وی ہینی، روٹی وی کھا لیندا، ہک پھلکے دی بجائے ترے ترے۔ تے مڑ اتھے کی مرن آندا پیا؟ آپے بھکھا تے آپے پی۔ تے توں سرخیاں لا کے دکاناں تے جا۔ میری سرخی دا تینوں کیہڑا ساڑا اے؟ تیری دھی کوئی نہیں لیندی۔ او چھوہرے، دھی دا ناں نہ پے۔ تے توں میری کیہڑی او تے توں آرام کر کھلو، آرام کر کھلو۔ بڈھڑا، بڈھڑا، میری گل سنو، میری گل سنو۔ تیری دھی نوں وی میں چنگی طرح جاندی آں تے تینوں وی چنگی طرح جاندی آں۔ اگر ایڈی چنگی ہوندی نا، جے توں ایڈا چنگا ہوویں تے او تینوں اتھے رکھ لوے ہا تے توں اتھے رہ پویں ہا۔ میں بھنیے کول وناں، گھر میرا اپنا، ادھر گھر دی حالات ویکھ لے۔ ایہہ گھر تیرا نہیں، ایہہ گھر میرا اے۔ تیرا گھر تیری دھی دا گھر اے، سمجھ آئی نا؟ تے میں تیری دھی نہیں، میں تیرے بھنیے دی رن آں، سمجھ آئی نا؟ تے سرخیاں مینوں سناوے تے او سناوے، او تے مینوں لیا کے دیندا اے۔ تینوں کیہڑی شے دی تکلیف اے؟ تیرے کیہڑے ڈھڈ اچ پیڑ پئی ہوئی اے؟ او تاں مولا بے غیرت ہویا، جیہڑا تینوں سرخیاں لوائی رکھدا۔ تے جیہڑی تیری دھی چھوٹیاں چھوٹیاں جھگیاں پیندی اے، سرخیاں لیندی اے، اکھیں تے او ملدی اے گند، اوندا کوئی نوں پتہ؟ میں جاننا، تہانوں جاننا۔ آ بھانڈے ویکھ۔ تے میں وی تہاڈیاں ستاں نسلاں نوں جاندی آں۔ آ بھانڈے ویکھ۔ تے کھاندا نوں، دھو لے چا کے، کھاندا نوں۔ تے توں اتھے کیوں ونی ایں؟ کیہڑی وجوہات تے ونی ایں؟ توں اپنی دھی دی طلاق ادوں لے کے تے احمد شیر نال پرناونا چاہندا ایں۔ اس آ کے اتھے رہنا اے۔ میں وگ جاندی آں، اونوں لے آ۔ ادھرے نال مینوں لگدا اے نہیں صحیح، ہے نا؟ دل تاں میرا بڑا کریندا اے تینوں ایتھوں نا ڈنڈا پھڑائیں بس دا۔ تیرا دل بہوں کردا اے بھئی میں اپنی دھی دی ادوں طلاق لواں، مڑ اوندی عدت پوری کراواں، ہٹ کے زیادیاں نوں چا کڈھاواں تے احمد شیر نال اپنی دھی نوں پرنا کڈھاں۔ اچھا۔ او تسی مینوں ایہہ دسو، ایڈے چنگے ہووو آ، حاجی صاحب ہووو آ، تے تیری دھی کوئی باہر جاونی آ؟ کوئی نہ نہ جاونی۔ ادوں احمد شیر نوں دے لویں یا احمد شیر تیری دھی ادوں لے لیندا۔ اس نہ لئی، اوندی مرضی، اس مینوں پسند کیتا۔ چھڈے کھلے ہو، بس کرو، دفع کرو۔ میرا پتر اوندی کوئی نوں سندا پیا گل۔ توں رہن دے، توں حقہ بھکھا۔ میرے پتر نا حقہ تیرا کوئی نوں بھکھاونا۔ کیوں نہیں بھکھاونا؟ پی تے بھاویں دو جانی نہ پی، سمجھ آئی نا؟ تے خبردار اج توں بعد ساڈے نال کوئی گل کیتی آئی تاں۔ بڑی چمک چھلو بنی ودی اے۔ ہیں؟ ایہہ جیہڑا آما اے نا، ایہہ آما، اینوں پتہ لگسی جس ویلے تتر کر جاسی۔ چمک چھلو۔ ایہہ گھر تیرا نہیں، گھر میرا اے، بھنیے میرے دا اے۔ بیلی سنا، چوکھا پڑھیا ایں؟ کوئی نہیں، بی اے کیتا۔ بی اے کر کے تے ہن اگاں کی پلان اے؟ اگاں ایہو اے، ڈاکٹری شعبے دے وچ۔ ڈاکٹری شعبے دے وچ؟ کوئی نوں، جگہ جگہ تے کلینکاں تے ہسپتال بنے ہوئے نیں۔ میں تینوں دساں، تھیں تے چھوہراں دے سنیہے دتے کر، جیویں تیری شکل صورت اے نا، تے جیویں دے تیرے کم ہن۔ بہوں وی آئی پی کاروبار اے، بہوں اچھا۔ کیڈے نیک مشورے دیندا پیا بال نوں۔ شرم تینوں آندی پئی؟ ہاں، مذاق کردا پیا بیلی، ایندے نال جٹ شغل لویندا۔ نہیں، کوئی ہے ہی سنیہا کسے نوں دیواونا ہی تے اونوں گھل دے ہوسی۔ ہلکی ہو کے کیوں آ گئی ہیں؟ ہلکی میں نہیں ہوئی ودی، ہلکا ہو گیا تیرا ماما۔ سمجھ آئی؟ امی چھوڑ۔ مڑ کی ہویا ہے؟ خیر تاں ہے نا؟ کجھ وی نہیں ہویا۔ توں گھر ہوویں تاں تینوں پتہ ہووے۔ کجھ وی نہیں ہویا۔ بکواس اپنی بند رکھو۔ میں تینوں وی چھڈ کے کدے منہ کر۔ تے جدوں بیٹھا اوندے کول تے گل وی تے میں ایتھے ہی آ کے کرنی ہے۔ او بعد وچ کر لینے آں گل، او اک وار۔ اچھا، ہن دسیسو جی کی ہویا ہے؟ اج آہدا نہیں، مڑ بساں کسے ٹائم، مڑ میں تیری ڈگری جیڑی ہے نا، او چیک کرساں۔ جگہ وی اسے دی ہے تے گل وی اونوں چھڈے۔ یار، ہن مڑ کی کراں میں؟ ہن دساں میں، سارے ہن اگ پانی کھولنے۔ توں مینوں اے دس، توں کی چاہندا ہے؟ میں تے تینوں چاہنا تے حد توں زیادہ چاہنا۔ مینوں چاہنا ہے؟ جے میں تیرے گھر وچ جاواں تے میں کلی جانا ہے؟ میرے پتر وی جاونا ہے۔ تیرے پتر وی جانا ہے نا؟ تے تینوں پتر اپنا پیارا ہے یا کوئی نہیں؟ میں دنیا دی ہر چیز اس توں تے تیرے وار کے سٹ چھڈاں۔ وار کے سٹ چھڈاں، انجے گل ہے نا؟ ہاں۔ جے اگر تیرے پتر نوں یا میرے پتر نوں کوئی بندہ گل کرے تے توں برداشت کر جاسیں یا میں؟ میں اوندی نسل نہ مکا چھڈاں، کیڑا کنجر ہے اینوں گل کرن والا؟ تیرا ماما کنجر، تیرا ماما کنجر۔ آ مردا وی نہیں پیا، مردا وی نہیں پیا، صرف ایہو کریندا۔ اوندے نال تے توں سوہنی لگدی پئی ہے کرن لگی۔ میں سوہنی لگدی پئی ہاں؟ ہاں۔ میری گل مذاق وچ نہ پا، میں مذاق تے کوئی نہیں کرن آئی کھلوتی۔ بھلا ہن کی ہویا کی ہے، اس کی کیتا؟ ساڈے نال کھپے تے لڑے نے بھئی، تسی ہن باہر کی کرن جاندے پئے تے کیوں دکان تے جاندے پئے؟ جدوں اسی ماں پتر دکان تے جاندے پئے آں، پیسے وی تیرے نوں، لیندے وی اسی تیرے آں پیسے، تے اونوں کیڑی شے the what ہے؟ مینوں تاں لگدا ہے اے بندہ اپنا اگ پانی جیڑا ہے نا، او سارا ویکھ کے جاسی گیا۔ میں تاں اپنی ماں دے منہ والوں ویہندا بھئی او مر جاون والی دا اے آ بھرا۔ توں اوندیاں قبراں ویکھ، تے او تیریاں قبراں پٹن تے ودا ہویا ہے۔ او تاں چاہندا ہے بھئی اے اپنی رن نوں طلاق دیوے، ایندا گھر اجڑے تے مگروں لوین۔ اگاں مرسی ترٹی نال نا اے۔ تے مڑ آندا پیا اینوں۔ میرے پتر نوں گل کرے یا میری سوانی نوں گل کرے، میں چیر نہ چھڈاں۔ پتر دی بانہہ چھکی آئی سوں تے آکھیا آئی سوں بھئی پہلے مینوں حقہ بکا کے دے، اس توں بعد کدے توں نکلنا ہے۔ توں مینوں اے دس بھئی میں جو پتر نوں لے کے دکان تے جاندی پئی آں باعزت طریقے نال، اس آکھیا امی میں شے لینی ہے، میں اونوں آکھیا ٹھیک ہے، اسی ماں پتر تیار ہو کے جاندے پئے آسے۔ لا آکھے توں کنجری بنی ودی ایں، توں بانو لودھری بنی ودی ایں، سرخیاں پوڈر چا لیندی ایں، نکیاں نکیاں واہیات قسم دے الفاظ بولے۔ سن۔ میں کول آ، میرے کول۔ اگاں سن، اس آکھیا نکیاں نکیاں جگیاں پا لیندی، چھمک چھلو آ تے ٹر پوندی اے بازاراں دے وچ۔ تینوں چھمک چھلو وی سدیا اس سوں؟ جی۔ او جے ہور سننا ای تے او وی سناواں؟ بس، بس کر، بس کر توں، بس کر۔ ہن اے ماما تے میں ہک دوئے نال نہ مکیے تے میرا مکالا کر چھڈیں، ہنے میں اونوں سنیہا دینا۔ سنیہا؟ جتی تاں پا کے سنیہا دیویں آ۔ اوئے، اوئے، یا اتھے جا کے فل ٹھڈیا ہو جانا ای مامے اگے۔ چپ چا کر توں ہن۔ چپ چا کر۔ میں تینوں دس چھڈے، میری گل پہلی اور آخری سنی جا۔ یا ہن اس گھر وچ تیرے اس مامے رہنا ہے تے یا میں رہنا ہے۔ ایڈا چنگا ہوندا تے اونوں جوائی ہوندا نہ رکھ لیندا اپنے گھر وچ۔ میں اونوں عزت بنا لینا، چنگی طرح رج کے بنا لینا۔ ویکھ لیندے آں کہ توں کی پار پٹدا ہے۔ چل آ، سارے موڈ دی بیڑی بڈ گئی ہے۔ چلیے ہن ہک واری دکان تے، اے اسی آ کے ویکھساں بھئی کتنا اک مکدا۔ ٹر پراں۔ ٹرو، ٹرو۔ چل وگدی اے، سرخیاں پاؤڈر لا کے تے بھج وگدی اے۔ او میرا بنیا تے لٹ توں ہویا ودا چگل۔ او کنجرا، کنجرا، اس گھر وچ ہور کتنی اک اگ بھڑکاونی ہے؟ ہیں؟ تینوں شرم تے حیا کوئی نہیں آندا؟ بگی تیری داڑھی ہے۔ گوڈیاں چوں تیری نکل گئی ہے، پتہ نہیں اوہی کدوں تیرا ساہ نکلنا ہے۔ اللہ دے حکم نال نکل جاوی آ، اس گھر دے وچ سکھ آ جاوے آ۔ مینوں پتہ لگ گیا، توں لٹ ہو گیا۔ آ میرا پتر، میری بہن درو ویکھ لا، میں تیرا ماما ہاں، حیا۔ میں تاں دعا کرنا، جویں تیرا بہن بھرا دا پیار محبت آ نا، جویں او اگاں گئی پئی ہے، توں وی اسے دے کول گیا پیا ہوویں۔ اتھے ہی دینہہ راتی بہن نال متھا لائی رکھے کبارے چ۔ شیر، تینوں لاٹو کیتی ودی اے، ہور ہتھاں تے۔ توں چپ کر جا۔ عزت تے دانت نال چپ کر جا، میں تینوں آہندا پیاں۔ میری سوانی تے میرے پتر دے بارے کائی ہک وی کرسیں نا، تے میں تے اتھوں دھکے دے کے تے گھروں باہر کر چھڈنے۔ مینوں اگے پتہ، پیو نوں دے دھکے۔ او کیڑا پیو؟ تیرے ورگے شالا پیو کسے دے ہی نہ ہوون۔ او بڑیا ماما پیو ہوندے یا پیو ہوندے۔ او فلماں دے وچ ماما ویکھیا، فلماں دے وچ ماما ویکھیا کئی دو۔ اس توں پچھے تینوں ویکھیا ہے۔ ایڈا کوئی بے ایمان بندہ توں ہے نا، ساڈے گھر دے وچ اگ بالی ہوئی ہے۔ او کوئی پتہ ہی جیہڑی تیری سوانی اگ لائی ودی ہے، او بھنبھڑ مچائی ودی ہے۔ سمجھ آئی؟ پچھلے پہر نا۔ چوٹھا اس کو۔ پچھلے پہر نا، عزت تینوں راس کائی نہیں شاید۔ اچھا۔ تے میں ناہم چاہندا بھئی تیرے بگے سر نال نا میں تینوں تیرے منہ تے لتھے ماراں، توں وی کوئی نوں ہن کھلوونا۔ میں تیرے گھر دا مندا نہیں سوچ سکدا۔ میں ویہنا چٹیاں اکھیں نال۔ او میرا گھر ہے تے جو وی ہوندا پیا نا میرے گھر دے وچ، میں اوندا آپ ذمہ دار ہاں۔ مندا ہووے، چنگا ہووے، میں ذمہ دار ہاں۔ توں اس گھر دا کی لگدا؟ سچے سے ماما، سچا۔ بلی اگ لین آئی آ، چولہے دی سین بن بیٹھی ہے، تینوں اساں ایتھے رکھ کی لیا؟ توں ایتھے وجبر بنیا کھلوتا گھر دے وچ۔ او بڑیا، سوانی تیری بڑی خراب ہے۔ میں تینوں ہزار واری آکھی کھلا ماما، ہن میری سوانی دے بارے گل کیتی آئی نا، میں بہوں برا پیش آمساں۔ کملا ماما ہی سدینا تے مڑ ہزار واری گلاں ہی۔ مر جا ماما، اس زندگی نالوں تاں مر جا۔ اک پرائے بوہے تے متھاجی دا رہندا پیا ہے، تے اتوں توں شیطانی گھولی وینا۔ شیطانی۔ میں تینوں آخری واری آکھی جانا، آئندہ واسطے میرے پتر نوں ہتھ نہ کریں پیا، تے نہ میری سوانی نوں کوئی گل کریں پیا۔ کملا۔ جے اگر انہاں دوواں جیواں چوں کسے نوں توں گل کیتی، میں تینوں نا حد کراس کر کے کھا چھڈساں۔ کی سمجھاواں، کدے جاواں؟ ایہہ تے ادھر لاٹو ہے۔ ملنگی، ہن بےعزتی سائے ہو گئی ہے۔ وگ جا پتر دیر، پر ادھر جاواں تے ملنگی، وگ جا دھی تے، پر ادھر جاواں تے جیہڑا میرا جوائی ہے، او مینوں کتے آر ویندا۔ میں کدے جاواں؟ میں تاں اپنے بنیا دا گھر ویکھ کے رہنا، پر اوہدی سوانی مینوں چنگا نہیں جاندی۔ میرا ملنگی اکا دا بگال۔ شکر اے، ویلے نال کم شم کر کے نا ویہلی ہو گئی آں۔ جھٹ سکون کر۔ ابو، کی ہویا ای؟ ہیں؟ بہویں نا۔ کی ہویا ای ابو؟ اپنے مقدراں نوں روندا پیا۔ ہویا کی، دس تاں سہی۔ تیرے ملوان مینوں گھر چھوڑیا کر۔ کیوں کڈھیا س؟ ہویا کی، گل تاں دس۔ اوندی اتنی جرأت، کی ہویا کی، دس تاں سہی۔ اوندی سوانی نویں نویں رنگ کریندی ہے، میں روکیا ایہہ کم نہ کر۔ مرد نوں دس کے تے میری بےعزتی کرائی ہے تے گھر چھوڑیا ہی نہ کر۔ بڑے کوئی بے غیرت بندے ہن، کیہڑی لوڑ ہن ایہہ کم کرن دی؟ گھروں ہی منڈھوں کڈھ چھڈیا انہیں۔ میرا ابا، میں تے شادی کیتی آئی تیری، میں جوائی نوں اپنے کول رکھدا۔ ابا، میں تیری دھی ہاں نا۔ میری گل تاں سن، میں تیری دھی بیٹھی نہیں، تیرے سر نال نہیں بیٹھی ہوئی۔ کیوں توں پریشان ہوندا میرے ہوندے؟ میرے واسطے توں کوئی نہیں بیٹھی میرا پتر، میں تے دھکے کھانا والا آلا۔ ابا، ایہو جیہاں گلاں نہ سوچو۔ تیرے توں سوا میرا کون ہے؟ توں مینوں ایہہ تاں دس۔ نہ پریشان ہو، میں تیری دھی ہاں نا، توں ایتھے میرے کول رہو، میں ہاں نا تیرے سر تے۔ کیوں ایہو جیہاں گلاں توں کردا ہے؟ مڑ کی بنیا ہے جی؟ کیوں ایڈا ڈرامہ ہے؟ ابے نوں ملویر باہر کڈھ چھڈیا ای، گھروں کڈھ چھڈیا اس تے ہن او میرے ول آ گیا ہے۔ تے مڑ ملویر کڈھ چھڈیا ای، پریڑے ہوندے نے۔ ملویر جو کڈھ چھڈیا تے مڑ باہر ساڈے سر تے آونا بھلا۔ فاضل، گل سن، میں تینوں چناں ورگی دھی دتی ہے، اس تے نہیں دتی جو میں مار نہ وتا۔ ٹھیک ہو گیا جی۔ دھی دتی ہوئی تے میں تیری صرف دھی نال نکاح کیتا ہے۔ میں تیرے نال کوئی نہیں کوئی نکاح کیتا، نہ میں کوئی لکھیا بھی تیرا، میں تیرے خاندان دا بھی سارا بھارا چاونا۔ ایہو جیہاں بے رخیاں گلاں نہ کرو۔ شہزادی، بے رخی دی گل کوئی نہیں۔ تینوں پتہ بھی جیہڑا ایہدا سکا بنیا ہے، او اینوں چنگا نہیں سمجھیندا۔ میرا تاں مڑ کوئی رشتہ نہیں ہے ایہدے نال۔ کیوں نہیں رشتہ؟ میں اوندی دھی نہیں سوں، کیوں نہیں رشتہ؟ شہزادی، میرا تیرے نال رشتہ ہے صرف، ٹھیک ہے؟ جے میں تیرا کوئی اگلی گل یار نہیں ضرورت پوری کر رہیا تے مڑ توں مینوں نپ۔ ضرور۔ میں تیری باقی فیملی the کیویں بھارا چا لواں؟ باقی فیملی مڑ کتنی کُ میری فیملی، اکو پیو میرے سر تے ہے تے او وی توں بے رخیاں گلاں پیا کردا، کجھ حیا کر اللہ دے۔ جیہڑا وی ہے نا شہزادی، مینوں نہیں پتہ اس گل دا۔ آ جٹ سارا بیٹھا ہے، بیٹھا رہوے، میں کچھ لے آونا چاڑھ شاڑھ، اینوں پکا کھوا تے اینوں چلتا کر۔ تیرے کول نہیں نا بھارا چیندا میرے پیو دا، سندا پیا؟ میں گھراں چ کم کر لیساں، میں ملک دے بھانڈے دھو لیساں، پر میں اپنا پیو کوئی نوں چھڈنا، میں اونوں آپ روٹی دے لیساں۔ ٹھیک ہے، توں میرے ہوندے گھراں چ کم کریسیں گے؟ تے مڑ میں اپنے پیو نوں چھڈ دیواں تیرے مگروں؟ ایہہ تاں دسو۔ توں پیو نوں آکھ، صرف اپنا رویہ تے اپنی زبان درست کر لے۔ میرے پیو دی زبان بالکل ٹھیک ہے، میری سندا پیا گل؟ میں گھراں چ کم کر لیساں، میں اپنا پیو کو نوں چھڈنا، میں بھارا چا لیساں، توں 1 روپیہ وی نہ میرے پیو تے خرچ کریں۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا۔ مینوں پہلی گل تاں ہے، پیسے ایڈا اتوں کی آہندے نے بھئی، آیا ہویا کوئی نہیں جیہڑا میں لٹائی رکھاں۔ میں صرف تیرا بھارا چایا ہویا شہزادی، تے میں صرف تیرا ہی کرنا۔ تے باقی رہی گل او چاچے ہوراں دی، تے یاد آئی، اک واری تیرے نال میں گیا ہاں، او تیرے ملویر صاحب نوں ملے نوں، تے اس دے کیہڑی کواہی نہ کیتی کھلا اودے نال۔ اینوں ذرا حیا نہ آیا بھئی میری دھی جوائی بیٹھی ہے، چلو اودے سامنے لحاظ کر جاواں۔ او تاں سارا قصور وڈے بندے دا نہیں ہوندا، نکیاں نوں وی چاہیدا حیا کرنا۔ تینوں پتہ ہے اوندی رن وچ حیا کوئی نہیں ذری وی، بھول تاں تینوں کوئی حیا کوئی نہیں، ایہو لحاظ کر جاوے انہاں دے جو بوہے تے بیٹھا ہے۔ بوہے تے بیٹھا تے مڑ او کی کردا وا؟ مت نہ دیوے مڑ، وڈا بندہ مت نہیں دیندا؟ دے لیندا وڈا بندہ مت تو۔ چلو بہرحال، مینوں اگلی گل دا نہیں پتہ۔ توں اگلی گل نہ کر حیدر، بس تہاڈی بڑی مہربانی۔ میرا جدے منہ لگا میں اودے وگ جانا۔ اج واہ میرے اللہ، دھی دے منہ تے جانا پیا۔ صحیح۔ او اگے اک ڈرامے کر کر کے اٹھیا، پچھوں توں شروع ہو جا۔ شروع مڑ میں کیہڑی، میں توں اگے نہ تے میں تیری منت کر لینی آں۔ او شہزادی، منت والی کیہڑی گل ہے؟ توں مینوں ایہہ دس بھئی کون اج انج کریندا پرائے پیواں دی؟ میرا پیو ہوندا تے مڑ میں اوہدی وی کراں۔ بگی داڑھی میرے پیو دی، تیرا حق نہ ہی بندا ہے۔ ادھر میں تیرے گھر دی آں، ویکھ لا، توں میرا قدر نہیں کیتا۔ اچھا ٹھیک ہے نا۔ کیڈی تینوں میں عزت دینی آں، کدی میں فرق نہیں کیتا۔ تے میں تیرے اگوں کوئی فرق کیتا، مینوں ایہہ دس کھاں۔ تیرے کول اک میرے پیو نوں روٹی نہیں دے سکی، اتنی نکھندی تے گندی سوچ رکھدا ہے توں۔ سن، میرا رشتہ تیری حد تائیں، ٹھیک ہے؟ نوکھی آئے، ایہہ کوئی نہیں کوئی ساڈا تیرا کوئی ملویر پھپھیر دا یا کوئی خون دا رشتہ ہے۔ نہیں، ہن تیرا پیو ہے کہ میں تیرے پیو نوں، توں، میں وی تاں گن پکا کے دیندی نہیں کہ میں آکھاں بھئی تیرا پیو، میرا رشتہ تیرے نال ہے، اوندے نال تاں کوئی نہیں نا۔ اچھا، اس بحث نوں چھڈو، او تاں گیا وگ، تے ہن ایہہ ڈرامہ چھڈو تے کوئی ہن ہور کرو۔ کر دینی آں تینوں میں ہور، میریاں پکیاں ہوئیاں وی گھٹ ہی کھاسیں گیا۔ دساں نوکیا؟ ہاں جی۔ تیرے پیو، او جیہڑا اس دا ماما ہے، جی ہاں۔ اونوں اس کڈھ چھڈے۔ چنگا ہو گیا، کڈھ سٹیا سو، شکر ہے۔ ہن نہ ایتھے پکھا دے تے ایہہ کر دے تے او کر دے۔ نوکی، او ویکھ، ماما صاحب تاں مڑ آئے کھڑوتے روندے پٹدے۔ بھلا میں چپ کر۔ اے اللہ، ایڈے کیہڑے ویراگ جاگے کھلوتے ہن؟ میری دھی۔ ہلا، کی ہویا؟ میں اپنی دھی وی گھر چھوڑیا۔ تہاڈی مہربانی، میں کدے جاواں تے کدے مراں۔ جس بندے نوں اوندی سکی دھی کڈھ چھڈیا ہے، اس بندے نوں میرے تے کی توقع ہے؟ میرے تے او کی توقع رکھ سکدا ہے؟ پتر، توں تے میرے بھنیے دی سوانی ہے نا۔ تے بھنیے نال گل کر جا کے، او تینوں رکھ لوے۔ میں تاں سدھی اونوں گل مکائی ہے، یا ہن تیرے مامے اس گھر وچ رہنا ہے، تے یا ہن میں رہنا ہے۔ بات ختم۔ تے نالے اوقات تاں تیری اتنی ہے کہ ماما، بھئی توں اپنی دھی دے بوہے تے گیا ہے، تے تینوں انہاں نہیں اتھے رکھیا، تے نہ انہاں تینوں رہن دتا ہے۔ انہاں تینوں آکھیا اپنا ڈٹھا کر، ہیں؟ تے جیہڑا توں دھی دا آہندا پیا نا، بھئی مینوں دھی کڈھیا، دھی تیری ساہی ولسائی ہونی ہے اپنے گھر والے دے اگے۔ کڈھیا تینوں جوائی ہے، اس آکھیا ہونا ہے بھئی جا اتھوں، اپنا سر لے جا۔ ہاں، ایہہ گل تیری سچی ہے۔ تے مینوں سارا پتہ ہے، مینوں ایہہ تہاڈیاں جیہڑیاں سٹوریاں ہن نا، میں بھاویں نہیں وی اتنا وڑدی تہاڈے، مینوں ساریاں دا پتہ ہے۔ تے پچھے میرے تے ہن کوئی توقع نہ رکھیں بھئی میں تینوں اس گھر وچ رکھساں۔ نادیہ دھی۔ سمجھ آئی؟ میں تیرے پیو آں جیڈا، مہربانی کرو چا، میں ہن کدے دھکے توں ہن رہنا ہے نا، تے جا کے اپنی دھی دے بوہے تے ہی رہنا ہے۔ میرے بوہے تے تیری کوئی واہ نہیں۔ میں تینوں بڑے پیار نال سمجھیندی آئی ہاں بھئی ماما، توں مہربانی کر، میرے توں ٹل جا تے میرے پتر توں ٹل جا، پر نہیں، توں تاں میرے پتر تے ہی حکم چلاون لگ گیا ہے۔ میری وی تینوں بڑی تکلیف ہوون لگ گئی آ بھئی ایہہ کپڑے کیوں پیندی ہے، جتیاں کیوں پیندی ہے صحیح، یا ایندا گھر والا اینوں عیاشی کیوں کرویندا ہے؟ میرا پتر، میری گل سن، نہ میں ہن اینوں حقہ آکھساں، نہ میں تیرے کپڑیاں دی گل کریساں، بس میں کول رکھ لو۔ ماما، جدے تیرا دل کردا ہے نا، ادے جا۔ تے نالے سب توں وڈی گل ایہہ ہے کہ احمد شیر، جیہڑا توں آہندا پیا ہے بھئی احمد شیر میرے واسطے انج کر دیسی، احمد شیر میرے واسطے اونج کر دیسی، احمد شیر تاں مینوں اس گھر چوں کڈھ ہی نہیں سکدا، ایہہ گھر میرا ہے۔ او گھر ہن کیندا بنیا؟ میرا۔ سمجھ آئی؟ تے احمد شیر کیندا بنیا؟ تیرا نہیں، میرا۔ سمجھ آئی نا؟ تے عورت جو چاہوے او کر سکدی اے۔ کھپدے ہی رہیا آیا۔ پتر، میں ہن وگ جاواں؟ مینوں کسے گل دا نہیں پتہ۔ اے جو کجھ کروا رہی اے نا، تیری اے سوہنی زبان کروا رہی اے۔ اے زبان نہ تیرے جوائی نوں چنگی پئی لگدی اے، تے نہ مینوں، تے نہ ہی تیرے اپنے سکے بھنیویں نوں۔ جوائی تے چلو پروں دا۔ پتر، اللہ دی لاٹھی بڑی بے آواز اے۔ اللہ دی لاٹھی بڑی بے آواز اے، مینوں پتہ اے، چنگی طرح پتہ اے۔ مینوں سمجھاون دی کوشش نہ کر، تے نہ مینوں تیرے جیہڑا ہے لیکچراں دی ضرورت اے۔ تے نالے سب توں وڈی گل تے ایہہ اے بھئی اج تینوں میرے کپڑیاں توں ساڑ اٹھیندا، کل نوں میں کسے کول کھلوتی ہوواں تے توں میرے گھر والے نوں آکھنا، تیری سوانی آ فلانے چھوہر کول کھلوتی آ، اوندے نال رلی ہوئی اے۔ توں ایس حد تیکر وی جا سکدا اے، مینوں پتہ اے۔ نادیہ، توں میتھوں پانی آ باہر بیٹھا ای بھنیویا، اوندے نال جا کے گل کر، میرا سر نہ کھا، جا اگاں۔ مرضی والی۔ دھی تیری بھارا تیرا چیندی نہیں، تے توں اتھے ودا ایں دویاں دے بوہیاں تے۔ کی اے جی، میرے بھنیوے دا بوہا اے۔ کی گل اے، گھراں والے دا گھر ہوندا۔ ملنگی، تیرا کیہڑا گھر اے اتھے؟ نہ ادلا تے نہ ادلا۔ ناٹک ای نہیں مکدے اس بندے دے۔ چنگا نہ ہویا، میں تینوں ہن اس گھر وچ اک منٹ وی نہیں برداشت کر سکدی۔ جا اپنی اس دھی دے بوہے تے۔ آیا وڈا اتھے رہون والا۔ تینوں جتنا اک رکھنا اتھے، یا جتنا اک تیری کردے آسے نا، او تینوں وی پتہ اے تے سانوں وی پتہ اے۔ او توں رہ وی لیا، کھا وی گئے ہو، پی وی گئے ہو، ہن اپنا ڈٹھا کر۔ اگاں تیکر اساں کوئی تیرا ٹھیکہ نہیں چا لیا بھئی توں اتھے ہی بیٹھا رہویں۔ آیا وڈا۔ تیرا ہن آخری فیصلہ؟ میرا آخری فیصلہ ایہہ ہے کہ میں اوہنوں اس بوہے تے نہیں رہن دینا۔ گل سن میری، اوہندی عمر ویکھو تے اوہندے کم ویکھو۔ میری رن نوں چھمک چھلو، ہکے کوئی، ہکے کجھ۔ میں اوہندا لکھیا دینا ہے، توں اوہندی دھی ہے۔ توں انج کر نا، تینوں ڈھیر پیڑ ہوندی پئی ہے تاں لو نا گھر والے کولوں طلاق۔ توں آہنی ہے نا میرا گھر والا بئی قوم دا ہے تے میرا خون دا رشتہ نہیں ہے، تے توں خون دا رشتہ ہے۔ تے چک چھڑا اوہندے کول، اگر پیو دی تینوں ڈھیر ہی ذمہ داریاں دا شوق ہے، گھر والے کول طلاق لے لا تے بہہ کے پیو دی خدمت کر، جنت کھٹ۔ اونج نا، اللہ دے بندے، تینوں شرم حیا تاں کوئی نہیں۔ او تاں تیرا اپنا ہے۔ تیرا وی اپنا۔ ہاں، میرا تاں اپنا ہے۔ تینوں شرم حیا آندا پیا؟ اپنا گھر وسیندی ہے۔ تیرا پیو کوئی نہیں، پتراں دا حق بندا یا دھیاں دا حق بندا؟ توں مینوں ایہہ دس، پتر ہوندا، پہلی گل تے میں ہاں نہیں، میں بنیا۔ توں مینوں ایہہ دس، اپنا گھر وسیندی ہے، اپنے گھر دے بارے سوچدی ہے بھئی او نہیں رکھدا، تے میرے گھر جیہڑی میری سوانی، میرا پتر، کسے نوں وی تیرا پیو چنگا نہیں لگدا، میں اپنا گھر اجاڑ چھڈاں ایندے مگر؟ سوانی کنی کُ چنگی، مینوں ایہہ تاں دس۔ جتنی توں چنگی ہے نا، اس نالوں ڈبل او چنگی ہے۔ الحمدللہ، میرے گھر تاں تہاڈے یار شکار کدی وی نہیں پئے۔ توں مینوں اتھے طعنے دیون آئی ہے تے اتھے گلاں سناون آئی ہے مینوں؟ میں تینوں جیہو جیہا پیو آ، توں تاں اس توں دو قدم اگاں ٹپی کھلوتی ہے۔ ٹھیک ہے، کوئی گل نہیں۔ خبردار، میری سوانی دے بارے کسے دا کوئی حق نہیں بندا، بھوک گھتے کوئی۔ توں نہ رکھ، نہ رکھنا تاں میرے پیو نوں۔ میں اتھے، میں اج آخری بس چپ کر۔ ایہو کجھ ہوندا ہے۔ ہور کتنا کُ بے عزت میں ہونا؟ ہن مڑ بے عزت ہو۔ ابا نوں حیا ہی کوئی نہیں۔ ہن ٹھیک کوئی نہیں ہے۔ انج اے سوانی رنو بنیا بیٹھا، سوانی دے تھلے لگا بیٹھا۔ تسی دوویں گھر نہ لڑو، سمجھ آئی؟ نہ میں تیرے گھر رہنا، نہ میں اوہدے گھر رہنا۔ جتھے میرا مقدر مینوں لے گیا، میں اتھے جانا۔ چنگی گل۔ سن لیا، ہن راضی ہو جا۔ چنگی گل۔ راضی ہو جا، میں تاں پیو نوں لے جانا تے میں اوہندے نال کرنی ہے گل۔ میں آکھنا ٹھیک ہے، اج اوہندی میری مک جانی، سندا پیا۔ میں اوہنوں آکھنا یا لے جا، تے یا مینوں وی طلاق۔ لے جا یا ڈھٹھے کھوہ چ پا، میرے مگروں لہوو۔ گل آ۔ ٹھیک ہو گیا، کوئی گل نہیں۔ توں مر گیا۔ ہاں، سن لا، میرے واسطے وی مر گیا۔ تے میری واسطے وی، جدوں میری ماں موئی آ نا، میں تہانوں وی مار گھتیا۔ تے کوئی نہیں آونا۔ سندا پیا، ساری زندگی وی کوئی نہیں آونا۔ ہاں، چل ابا۔ میرے کئی نہیں۔ تیرے مگر میرا ابا نہیں مردا، سندا پیا؟ اچھا، اچھا۔ نہیں مردا، میں اوتھے کم کر لیساں، پر میں پیو نوں بچیا نہیں۔ ایتھے میرے بوہے تے وچھل وچھل کرن دی کائیں لوڑ۔ توں وی چگلا نہ مار، توں وی ایڈا کوئی نہ ہووے، توں سوانی دے ہیٹھ لگا، رنو بنیا ہویا سوانی دا۔ ہے رنو میرا پتر۔ پیو دھی دوویں بدتمیز، تے نہ بولن دا شعور تے نہ کوئی گل کرن دا طریقہ۔ وڈے آئے نے اتھے دھمکیاں نال راون آئی ہے۔ باجا راہ لا۔ پتہ نہیں کدھر نکل گئی ہے۔ موڑ کدے؟ موڑ دا کی رولا؟ کی کدے؟ تیرے آکھن دا کی مطلب کی ہے؟ مطلب والی کیہڑی گل ہے؟ صاف صاف ہے، میں جو اینوں نہیں گھر رکھنا چاہندا، تو کیوں اینوں لے کے آئی ہے؟ تے انہاں کڈھ چھڈیا تے کی میں اپنے پیو نوں چک چھڈاں تیرے آکھے لگ کے؟ انہاں کڈھ چھڈیا تے مڑ میں کہ اپنے گل گھت لواں مصیبت۔ اے مصیبت تینوں دسدی پئی ہے؟ اللہ دے بندے، کوئی حیا کر، مصیبت کوئی نہیں، او میرا پیو ہے۔ تے جس گھر وچ میرے پیو نہیں رہنا، اوتھے میں وی کوئی نہیں رہنا۔ توں ایہو جیاں گلاں نہ کیتیاں کر۔ کی مطلب جی، تساں کوئی نہیں رہنا؟ انہاں جو چک چھڈیا، انہاں جو کڈھ چھڈیا، تے کی میں وی اپنے پیو نوں کڈھ چھڈاں، چک چھڈاں؟ تے پیو اپنا کوئی ڈٹھا کرے، کدے ہور تے وگ جاوے، کوئی کم دھندا کر لوے، ہتھ پیر ٹھیک ہے سوں۔ اس مینوں جمیا ہویا، سندا پیا؟ ایندا مطلب اے نہیں بھئی اس اپنے فرض ادا کیتے نے تے میں وی اپنے فرضاں توں پھر جاواں۔ میرا پیو لگدا ہے، اس ایتھے ہی رہنا، اس کدے وی نہیں جانا۔ ٹھیک ہے جی مڑ، کوئی مسئلہ ہی نہیں۔ حیدر، میری گل سن، اگر توں میں نہیں نہ رکھنا تے میری دھی نوں طلاق دے۔ ہاں، ویکھاں کیڈا شوق نال پیا آہندا میری دھی نوں طلاق دے۔ او صحیح پیا آہندا، توں دے چھڈ مڑ طلاق۔ جے میرے پیو، توں مینوں اے دسے نا، میری گل سن۔ جے تیرے ماں پیو وال اودے مینوں لے کے جانا، میں انہاں دی خدمت کدی نہیں کیتی؟ گن وی دینی آں، دھو وی دینی آں، پکا وی دینی آں۔ جے میری جگہ تے توں ہوویں تے توں کی کریں؟ او گل تے تیری ٹھیک ہے، پر توں طلاق دا فیصلہ کیتی کھلی ہیں۔ تے مڑ میں طلاق دا ہی فیصلہ کرنا۔ توں میرے پیو نوں اگلے دے وی توں ایہا کار کیتے۔ تینوں گھر پیارا کوئی نہیں؟ مینوں کوئی نہیں۔ مینوں جتھے پیو ہے نا، جتھے ماں پیو ہوندا ہے نا، عورت نوں تے کوئی وی نہیں ہوندا۔ گھر والا تاں لبھ جاندا ہے، ماں پیو کوئی نہیں لبھدا۔ میرا ہک پیو، تینوں ہک میرے پیو دا نہیں تیرے کول بھارا چیندا پیا، تے میرا توں زندگی ساری کتھوں میرا توں بھار چینا؟ جیڑا میرے پیو نال پیا کردا، او میرے نال زندگی کتھوں نبھا سکدا؟ اچھا شہزادی، توں طلاق دے بارے نہ گل کر، او تے کوئی نہیں، میں سمجھ گیا تیری گل نوں۔ چاچا، مینوں معاف کر چھڈ، توں واقعی میرا پیو ہے، توں شہزادی دا پیو ہے نا، تے توں میرا وی پیو ہے۔ تے مینوں او تیری تربیت جیڑی ہے نا، او نظر آندی پئی ہے کہ اس اپنا گھر جیڑا ہے نا، او تیرے توں ودھ نہیں پیارا رکھیا۔ او پئی آہندی بھئی میرا گھر جاندا تے جاوے، میرا پیو نہ کدے جاوے۔ تے شہزادی، مینوں توں وی معاف کر چھڈ۔ مہربانی تیری، بھلا ہووے تیرا۔ تے اے اج توں بعد صرف تیرا پیو نہیں، اے میرا وی پیو ہے۔